ذاته إخوانا صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند درود پاک پڑھیے الصلاۃ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خير خلق الله پڑھ لیجیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بعد الحمد و صلاۃ انتہائی معزز و محترم علماء کرام، سادات کرام و جملہ حاضرین و سامعین، خوبصورت محفل پاک دا انعقاد اج ساڈی اس جامع مسجد وچ ہویا۔ دوستاں دی محنت، تہاڈی محبت، تسی اس محفل پاک دے وچ شامل ہوئے، اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا قبول فرمائے۔ چند گلاں اس موقع دے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد، آپ دے میلاد تو بعد جو اللہ تعالیٰ نے انعام و اکرام فرمائے اور اللہ تعالیٰ نے جو اس کائنات دے وچ محبوب دی آمد کا صدقہ انقلاب برپا کیتا، سب کچھ تے بیان نہیں ہو سکتا، مختصر چند چیزاں آپ حضرات کے سامنے بیان کرنیاں نے اس دعا دے نال کہ اللہ تعالیٰ سنا کے سن کے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے تو پہلے خوبصورت کتاب عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا پیر سید علی حیدر نقوی شاہ صاحب دامت برکاتہ العالیہ آپ دا حضرات نے سماعت فرمایا، اللہ تعالیٰ اپنے علم و عمل دے وچ مزید اضافہ فرمائے۔ انشاءاللہ خصوصی کتاب کے واسطے کریم علامہ صاحب تشریف لے آ رہے ہیں۔ ایک خصوصی کتاب آپ حضرات نے سماعت فرمایا۔ میرے دوستو، نبی کائنات صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آمد کو اللہ تعالیٰ نے اور آپ دی آمد کا صدقہ جو انقلاب برپا ہویا اس کو بیان کرتے ہیں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ، اللہ تعالیٰ دی نعمت کو یاد کرو، اللہ دی نعمت کا ذکر کرو، تذکرہ کرو، علیکم جیڑی اللہ تعالیٰ نے تواڈے اُتے کیتی ہے، جیڑی اللہ نے تانوں نعمت عطا کیتی ہے، اس نعمت کا تذکرہ کرو، اس نعمت کا ذکر کرو۔ توجہ ایسا رہے ہیں، اس مرتبہ بولیے سبحان اللہ۔ بس مختصر انشاءاللہ گفتگو کراں گا اسے آیت مبارکہ دے ضمن وچ۔ فرمایا جو اللہ تعالیٰ نے تانوں نعمت عطا کیتی ہے اس نعمت کو یاد کرو، اس کا ذکر کرو۔ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، جدوں تسی آپس دے وچ ایک دوسرے دے دشمن سو تو نعمت اللہ تعالیٰ کی آئی، اللہ کا فضل ہویا، اللہ کا کرم ہویا۔ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، تو اللہ تعالیٰ نے اس نعمت کا صدقہ تواڈے دلاں دے وچ ایک دوجے دی الفت پیدا فرما دیتی ہے۔ حضور آئے، دلاں دے بغض دور ہو گئے، دلاں دیاں نفرتاں دور ہو گئیاں، دلاں دے حسد دور ہو گئے۔ حضور نے حسد کی گندگی کو، بغض کی گندگی کو، کینے کی گندگی کو، دلاں نو
پاک کیتا صاف کیتا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی آمد دی برکت ہوئی کہ جڑے کئی صدیاں تو آپس دے بھی دشمن سن ایک دوجے دے خون دے پیاسے سن کسے نے جناب علی کسے دا باپ ماریا سی کسے نے کسے دے چاچے کو قتل کیتا سی کسے نے کسے دا دادا قتل کیتے سی کسے نے کسے دا کوئی رشتہ ماریا سی قتل کیتا سی میرے توڑے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دے نال انقلاب اے برپا ہویا ہے کہ جڑے ایک دوجے دی جان دے دشمن سن وہ ایک دوجے دے اپنی جاناں نثار کرن لگ پئے کہیے سبحان اللہ دل دے وچ بغض لے کے میلاد نہ سنو جے دل دے وچ دوجے مسلماناں دا بغض بھی پیا پلدا ہے نفرت پہ پلدی ہے دل دے وچ حسد دی آگ تے گندگی ہے ادھر میلاد دیاں بندیاں بھی لاندا کہ انہیں میلاد کرو حضور دی آمد تو کی سبق لیا ہے کی پیغام حاصل کیتا ہے آپس دے وچ نفرت ونڈن والے حضور دی آمد دیاں برکتاں میلاد دیاں برکتاں نہیں حاصل کر سکتے حضور دے میلاد دیاں برکتاں اس بندے نوں نصیب ہون گیاں چاہے کوئی اپنا ہوئے چاہے بیگانہ ہوئے چاہے قریبی ہوئے چاہے دور نہ ہوئے چاہے رشتہ دار ہوئے چاہے بیگانہ ہوئے جیڑا ہر پاسے محبتہ ونڈے گا وہ نہیں حضور دے میلاد کو فیض پایا جیڑا آپس دے وچ بغض تے نفرتاں بانٹدا پیا اندر بغض دا میں کسی موقع تے پہلے بھی گل کر چکیا پھر ایک مرتبہ یہ گل تازہ کر جانا نماز دیا صفحہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپس دے وچ کندھے نال کندھا ملاؤ کی فرمایا کندھے نال بولیے کندھے نال کندھا ملاؤ اوے مونڈے نال مونڈا ملا کھلویا کرو جے تسی بیت رکھی فاصلہ رکھیا دوری رکھی شیطان داخل ہوے گا اور تواڈے دل ایک دوسرے تو دور ہو جاون گے میرے لاجپال نے فرمایا اوے نماز دے وچ دوریاں ختم کریا کرو اے دور دور ہو کے نہ کھڑے ہویا کرو سونیا وجہ کی ہے قریب قریب ہو کے کھڑے ہوواں گے کندھے نال کندھا ملا کے کھڑے ہوواں گے تے آقا جی اے دا فیض کی حاصل ہوے گا اے دا انعام کی حاصل ہوے گا سونے اے دا صلہ کی ملے گا میرے آقا علیہ السلام نے فرمایا اوے آپس دے وچ کندھیاں نوں ملانا تہاڈا کام ہے اللہ تہاڈے دل ملا دے گا اللہ تہاڈے دل ملا دے گا اے سونے نبی جس دے میلاد دا اسی تذکرہ کر رہے ہیں جدا میلاد منا رہے ہیں اے دلاں نوں ملان واسطے آئے ہیں بولیے دلاں نوں ملان واسطے آئے ہیں دوریاں مکان واسطے آئے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے اللہ نے فرمایا ذرا وہ نعمت یاد کرو وہ وقت یاد کرو جب تسی آپس دے وچ ایک دوجے دے دشمن ہوندے سو جب آپس دے وچ نفرتاں پلدیاں سن جب آپس دے وچ دشمنیاں پال رہے سو میرے نبی دی آمد ہوئی اللہ نے تانوں اپنی نعمت عطا کیتی اس نعمت دا صدقہ تسی سارے آپس دے وچ بھائی بھائی بن گئے تو اے آج دا سبق اس محفل پاک دا آپس دے وچ محبت نہ بانٹو کٹو دلاں دے وچ نفرتاں کٹو جڑے اندر ساڑ پہ پال دے ہو کٹو جڑی اندر جناب علی بغض دا گند پہ پال دے ہو اپنے دلاں نوں ایک دوجے واسطے صاف کر لو اپنے دلاں نوں محبت مصطفیٰ دے نال بھر لو آپس دے وچ ایک دوسرے نال محبت دا معاملہ کرو انشاءاللہ میلاد والا بھی تواڈے تو راضی ہو جائے پھر فیض پاؤ گے ورنہ میرے تواڈے لاجپال دا فرمان ہے جیڑا بغضی بندہ ہے جیڑا نفرتاں ونڈن والا بندہ ہے جیڑا دشمنیاں پالن والا بندہ ہے میرے لاجپال نے فرمایا اوے شب قدر جئی عظیم رات ہوے اوے شب برات جئی عظیم رات ہوے جس رات کو اللہ تعالی لکھاں کروڑاں دی بخشش فرماندا ہے اللہ دی نظر رحمت ہوے اللہ تعالی لکھاں کروڑاں دی مغفرت فرما دیندا ہے اللہ تعالی لکھاں نوں بخش دیندا ہے ایسیاں مبارک راتاں دے وچ جیڑا بغض پالن والا ہے نفرتاں پالن والا ہے میرے لاجپال نے فرمایا اس بد وقت دی شب برات نوں بھی بخشش نہیں ہوندی اس بد وقت دی جناب علی شب قدر نوں بھی بخشش نہیں ہوندی بخشش انہوں ملے گی انعام ہو کے ہوے گا مدینے
کہ مدینے والا جڑا پیغام لے کے آیا ہے اس پیغام نو اپنے سینے اندر داخل کر لے. اچھی بولو سبحان اللہ. ایک بات، صرف ایک بات، میرے آقا علیہ السلام کیڑا مسلمان مومن ہے کہ جیڑا جناب علی حضور دا قرب نہیں چاہتا؟ کیڑا ہے جیڑا نہیں چاہتا کہ میں حضور دا قرب نصیب ہو جائے؟ کون ہے ایسا کہ جیڑا یہ نہ چاہتا ہوگے کہ میں آقا علیہ السلام کی قربت نصیب ہو جائے؟ یقیناً میرے سمیت ہر کوئی یہ چاہتا ہے، ہر کوئی یہ چاہتا ہے. آؤ حضور دا قرب کیویں نصیب ہوے گا؟ صرف ایک بات آپ حضرات کے سامنے عرض کر رہا ہوں. توجہ ہے ایک مرتبہ اونچی بولو سبحان اللہ. آخری بندے تک توجہ میرے پر رکھ کے میں حدیث مصطفیٰ بیان کر رہا ہوں. بے قدرہ بندہ میرے بالکل دھیان نہ کرے. بے قدرہ بندہ اپنے معاملات کے وچ مشغول ہوے. جنوں حدیث مصطفیٰ کی قدر ہے میرے وال دھیان رکھ کے کھڑی اونچی بولے سبحان اللہ. آؤ میرے دوستو ذرا توجہ فرماؤ نا. حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ میرے تیرے پاک لجپال نبی مدینے والے تاجدار نبی دے غلام حضرت ثوبان ایک دن من میرے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ہوئے. آقا علیہ السلام نے فرماتے کہ جناب علی انہاں دی رنگت زرد ہو چکی ہے، بال بکھرے ہوئے نے تے جناب علی چہرے دے اوتے دی مٹی جناب علی پئی ہوئی ہے، لباس بھی میلا کچیلا پہنیا ہوا ہے. میں قربان جاواں حضرت ثوبان نو میرے آقا علیہ السلام نے دیکھ کے فرمایا اے ثوبان اے اپنی کیسی حالت بنائی ہوئی جے حالوں بے حال ہوئے ہو، وجہ کی بنی ہے؟ حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں یا رسول اللہ یا نبی اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میرے ذہن دے وچ ایک خیال آیا ہے، میرے ذہن دے وچ ایک سوال آیا ہے، اونوں سوچ سوچ کے میری یہ حالت ہو گئی ہے. یا رسول اللہ میری حالت غیر ہو گئی ہے. میرے آقا نے پوچھا اے ثوبان او کیڑا خیال ہے؟ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سونے آقا میں سوچنا وا اے دنیا دے وچ جدوں بھی دل کردا ہے، دنے دل کرے، راتی دل کرے، دوپہری دل کرے، سونیا نیرے دل کرے، سویرے دل کرے، جدوں دل کردا ہے آپ دی بارگاہ وچ حاضر ہو کے آپ دے مدوحا مکھڑے دا دیدار کر لینے ہاں، آپ دی زیارت کر لینے ہاں، آپ دا دیدار کر لینے ہاں. سونیا خیال آوندا ہے جدوں جناب علی آپ جنت وچ ہوو گے، میدان محشر تو بعد جدوں فیصلہ ہوے گا آپ دے صدقے آپ دی کرم نوازی دے نال سونے آقا جدوں اسی بھی جنت دے وچ پہنچاں گے یا رسول اللہ تسی تے نبیوں دے سردار ہو، کائنات دے تاجدار ہو، رب دے محبوب ہو، تہاڈا تے درجہ بڑا اعلی ہونا ہے، تہاڈا تے مقام تے رتبہ بڑا اعلی ہونا ہے. یا رسول اللہ اسی تے تہاڈے غلام ساڈا درجہ بڑا نیواں ہونا ہے، جنت دے وچ سانو ادنا درجہ ملنا ہے. میرے ذہن دے وچ خیال آوندا ہے سونے آقا اے جدوں جنت دے وچ تہاڈا دیدار کرن نوں دل کرے گا پھر کی کران گے؟ صحابی رسول دے دل دی آرزو تے ویکھو نا، صحابی رسول دے دل دا خیال تے ویکھو نا. صحابی رسول کس گل تو پریشان نے؟ اج دا مسلمان جناب علی اے دنیا تے جناب علی چکھڑا دی وجہ تو پریشان ہوندا ہے، لیکن میرے نبی دا عاشق دیکھو تے صحیح کیڑی گل تو پریشان ہے. عرض کردے نے سونے آقا خیال آوندا ہے جدوں جنت وچ پہنچاں گے آپ دے صدقے رب جنت تے عطا کرنی ہے. سونے تہاڈا درجہ بڑا اعلی ہونا ہے، ساڈا درجہ بڑا نیواں ہونا ہے کیونکہ اسی تہاڈے غلام ہاں. اوتھے جدوں آپ دا دیدار کرن نوں دل کرے گا پھر کی بنے گی؟ میرے آقا علیہ السلام دا جدوں غلام پریشان ہویا ہے میرے آقا خاموش ہو گئے. میرے آقا نے جواب دین تو پہلے اللہ نے جبریل نوں فرمایا
تسلی مل جائے۔ اللہ اکبر۔ اللہ نے قرآن دی آیت جناب علی نازل فرما کے اپنے نبی دے غلام نو، اپنے نبی دے صحابی نو، سچے تے جناب علی سچے عاشق دے دیوانے تے پروانے نو تسلی دیتی، حق کیتی سونیا جدوں جنت وچ دیدار کرن نو دل کرے گا پھر کی بنے گی۔ اللہ نے جبریل نو بھیجیا، قرآن دی آیت نازل فرمائی۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ آیت نازل فرمائی او میرے نبی دے عاشق پریشان نہ ہو، جیڑا میرے نبی دا سچا تابعدار ہوئے گا، میرے نبی دا اطاعت گزار ہوئے گا، میرے نبی دے نقشے قدم سے چلن والا ہوئے گا، انہوں اسی کوئی نیویں درجے وچ نہیں رکھنا، اسی کوئی ادنا درجہ عطا نہیں کرنا، مولا نے فرمایا انہوں اسی نبیاں دے نال رتبہ عطا فرما، جیڑے درجے وچ اسی نبیاں نو رکھاں گے کہو سبحان اللہ۔ میری دعا ہے جڑا اونچی بولے سبحان اللہ، انشاءاللہ ساری زندگی مدینے دے تاجدار دا فرما بردار بن جاؤ۔ سبحان اللہ بولے انشاءاللہ ماں باپ نہ تابعدار بن جاؤ۔ میری دعا ہے جیڑا اونچی سبحان اللہ بولے میرے نبی دے دین دا سچا پیروکار بن جاوے۔ اللہ نے فرمایا او میرے نبی دے تابعداروں من یطع اللہ والرسول، جیڑا اللہ دا حکم منے، اللہ دے رسول دا حکم منے، اللہ نے فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ فرمایا سیوں نبیاں دے نال درجہ عطا فرماواں گے، صدیقین دے نال درجہ عطا فرماواں گے، شہداء دے نال درجہ عطا فرماواں گے۔ میرے اللہ نے فرمایا قرآن پاک دے وچ آیت نازل فرما کے آقا علیہ السلام نے دس دیتا وہ جیڑا میرے نال رہنا چاہتا ہے، جنت دے وچ میرا قرب پانا چاہتا ہے، نبی دا فرما بردار بن جاوے، اللہ انہوں جنت وچ بھی اپنے محبوب دا قرب عطا فرماوے۔ حضرت معاذ بن جبل حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ کی عظمت کو قربان جاواں۔ حضرت معاذ بن جبل میرے آقا نے یمن دا گورنر مقرر کیتا، تسی توجہ میرے بعد رکھنی ہے، ایسا تو دھیان نہیں کرنا بالکل بھی۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ کو میرے آقا علیہ السلام نے یمن دا گورنر مقرر کیتا، آپ کو ودیا کرن واسطے حضور مدینے تو باہر انہاں دی سواری دے نال تشریف لے گئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے معاذ ہو سکتا ہے اگلے سال تسی جناب جدوں مدینے آؤ تے میرے نال تہاڈی ملاقات نہ ہو سکے، میری قبر دے کولوں تہاڈا گزر ہوے۔ میرے نبی نے خبر دے دتی انہاں بدبختاں نوں سبق حاصل کرنا چاہیے، جہڑے بدبختاں نے اپنی کتاباں وچ لکھ دیتا کہ معاذ اللہ نبی نے کوئی اپنے انجام کا پتہ کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے معاذ ہو سکتا ہے اگلے سال تسی جدوں مدینے آؤ میرے نال ملاقات نہ ہو سکے، میری قبر کولوں تہاڈا گزر ہوے۔ حضرت معاذ سمجھ گئے، حضور نے اشارہ دے دیتا ہے، حضور نے دس دیتا ہے کہ میرے وصال دا وقت قریب آ گیا ہے۔ آپ دی اکھاں چوں آنسو جاری ہو گئے، آپ رونے لگ پے۔ میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ عرض کردے نے سونے آقا کہ میری تھاں تے کسے ہور نوں بھیج دیو۔
سمجھا جے کہ تسی مدینے جا کے یمن جا کے تسی میرے تو دور ہو جاؤ گے نا جڑے متقی ہون یعنی حضور دے فرامین دے پابند ہون کیونکہ متقی ہون جڑا دین دا پابند ہوے آیا دین دی پابندی کرنا تیرا کام ہے دین دی پابندی کرنے والا جیڑا بھی ہوے جو بھی ہوے جتھے بھی ہوے میرے آقا علیہ السلام نے فرمایا وہ میرے قریب ہوے گا دین دا پابند ہوے قدرت آباد دے وچ بیٹھا ہوے انشاءاللہ مدینے والے دے قریب ہوے گا جڑا چاہتا حضور دا قرب مل جائے کوئی آخری والی بولو سبحان اللہ جڑا دین دا پابند ہوے دین دا پابند ہوے تابعدار ہوے فرما بردار ہوے حضور دا وہ انشاءاللہ گزرتا بعد وچ بیٹھ کے بھی مدینے والے دے قریب ہوے گا اور جیڑا بدبخت نبی دے حکماں دا جناب علی غدار ہوے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تابعدار نہ ہوے مدینے جاڑیاں دے سامنے بھی بیٹھ کے مدینے والے تو دور ہوے گا اس واسطے میرے دوستو زندگی محبت دا جڑا بغضی ہوے پانچ نمازاں بھی پڑھدا ہوے شب برات میں بھی بخشش تو نہیں ہونی سینے دے وچ حسد دا گند پڑھدا ہوے سینے دے وچ نفرتاں پڑھدیاں ہون او مکے جا کے بھی او مدینے جا کے بھی مدینے والے تو دور ہے جڑا حضور دا فرما بردار ہوے دل وچ محبت تے احساس دا جذبہ رکھنے والا ہوے تو دنیا دے کسے کونے وچ بھی ہوے تو انشاءاللہ مدینے والے دے قریب ہوے گا دعا ہے تو سمجھان دی کوشش کیتی اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے اللہ علیہ